نبی دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن عرب دے بدوانوں وا کہ حق سمجھایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طائف دی بس تیچ گئے مشن آقا تبلیغ دا لے کے طائف دی بس تیچ گئے مشن آقا تبلیغ دا لے کے ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید قل انما انا بشر مثلکم اتھے ہون یار آزاد اوہی اتھے ہون آزاد یار اوہی ایتھے نبی دے جیڑے پابند ہو گئے اتھے ہون یار آزاد اوہی ایتھے نبی دے جیڑے پابند ہو گئے نسبت مل گئی جنانو مدنی دی بخت یارو اونا دے بلند ہو گئے لایا یار لایا جنانو مدنی گل سونے مفلس ہو کے بھی دولت مند ہو گئے میرے نبی تو بعد حشر تائیں میرے نبی تو بعد حشر تائیں بوئے نبوت دے یارو بند ہو گئے واجب الاحترام میرے محترم بھائیوں دوستوں بزرگوں انتہائی قابل عزت قابل قدر میری پردہ نشین ماں بہنوں بیٹیوں اللہ تعالیٰ نے ساری مخلوقات وچوں انسان نو اللہ تعالیٰ نے مقام اور فضیلت عطا فرمائی کہ انسان اشرف المخلوقات ہے انسان نو اللہ تعالیٰ نے اشرف کیوں کیا کیونکہ جن سے انسان دے وچوں اللہ نے نبوت اور رسالت دے سلسلے نو جاری فرمایا سارے انبیاء جن سے بشر وچوں نے قرآن پاک سورہ ابراہیم دے آغاز اندر ہی اللہ تعالیٰ نے اس بات دا ذکر فرمایا قالت لہم رسلہم ان نحن الا بشر مثلکم سارے رسول اور انبیاء جن سے بشر وچوں نے بشریت انبیاء دا انکار قرآن پاک دا انکار ہے لیکن بشریت انبیاء دا مطلب اے نہیں کہ نبی نعوذ باللہ ساڑھے طرح نے تمام انبیاء رسول جنس دے اعتبار نال او انسان نے اسی طرح رسول مکرم شفیع معظم مصطفیٰ کریم علیہ السلام نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بھی جن سے بشر وچوں نے اور خاتم الانبیاء نے ساری انسانیت
بلکہ سارے عالمین وچوں اللہ پاک نے جس نو مقام عطا فرمایا ہے، امتیاز نال نوازیا ہے، تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے۔ اگر کوئی کہے کہ فلانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ بھی پڑھدا ہے تے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو وڈے بھرا ورگا سمجھدا ہے، نعوذ باللہ، یہ گل بالکل جھوٹھی ہے، اے دا حقیقت دے نال کوئی تعلق نہیں۔ دنیا اندر کوئی ایسا بندہ جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ بھی پڑھے، آپ نو آخری نبی بھی مننے اور آکھے نبی پاک ساڑھے ورگے نے، نعوذ باللہ، نبی پاک ساڑھے وڈے پرا ورگے نے، نعوذ باللہ، اے بات غلط ہے، اے دا حقیقت دے نال کوئی تعلق نہیں۔ دوسری بات، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا، جن سے انسان وچوں آپ دی خود آپ دا فرمان ہے، انا سید ولد آدم، میں اولاد آدم دا سردار ہاں۔ پھر رہ گیا مقام اور رفت دا معاملہ، فضیلت دا معاملہ، وہ بھی نبوت والی زبان چو آپ نے خود ارشاد فرمایا فضلت علی الانبیاء، سارے نبی اللہ دی ذات تو بعد اللہ دی زمین تے مقرب جماعت رب دی او نبیاں دی جماعت ہے، تے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی فرمایا فضلت علی الانبیاء، سارے نبی رسول ایک پاسے، میں محمد ایک پاسے، صلی اللہ علیہ وسلم دا مقابلہ کوئی نبی رسول کر ہی نہیں سکتا فضیلت اور مرتبے دے لحاظ نہ۔ میں ایک دو احادیث چو دو چار مثالاں دے کے اپنے عقیدے نو بیان کرن دی کوشش کرانگا۔ دعا کرو نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سچی محبت اور آپ دے مقام نو سمجھ کے اللہ تعالیٰ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سچا تابعدار بنائے۔ قرآن پاک دا جیڑا مقام، دو مقام میں پڑھے نے، نبی پاک علیہ السلام دی شان، مقام، آپ دے امتیاز، آپ دی خصوصیات تے بڑیاں قرآن دیاں ایتاں نے، چند ایک مقام میں قرآن دے پڑھنا چاہنا۔ امام الانبیاء حبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے نبی پاک علیہ السلام تے قرآن نازل فرمایا۔ قرآن پاک دی تلاوت تو قبل میں اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا محبت نال عقیدت پڑھنا چاہنا۔ حضرات گرامی محبت نال سماعت کرو، رب دا قرآن بھی پڑھا، میں اپنے کریم دی شان اور مقام بھی پڑھا، محبت نال ایمان تازہ ہو جائے گا، محبت نال توجہ انہماک رکھے آجے۔ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ صلی اللہ، درود پاک دا مطالبہ، درود پاک والے ہاں سی لوگ سانو ساڑھے متعلق اے بھی الزام ہے کہ لوگ آندے نے اسے چانگ روڑ تو ایک آواز بلند ہوئی، وہابی نعوذ باللہ نبی پاک نو وڈے پرا ورگا سمجھ دینے۔ آج غلط فہمی آپاں چانگ روڑ تے ایتھے ہی دور کرنی ہے کہ چانگ روڑ تے جنہ اے صدا بلند کیتی سی وہ جھوٹی سی، وہ الزام سی محض، حقیقت نال دا کوئی تعلق نہیں۔ میں قرآن پڑھاں گا، نبی پاک علیہ السلام دا فرمان پڑھاں گا، نکھیڑے ہو جانے نے، آپاں وانڈ کٹنی ہے۔ نبی پاک دی سچی محبت کی دانا ہے۔ حضرات گرامی ربیع الاول دے مہینے دا آغاز ہے، ربیع الاول دے مہینے دا تعلق میرے نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت دے نال بھی ہے، نبی پاک دی وفات دے نال بھی ہے، آپ دی رحلت دے نال بھی ہے۔ آغاز اندر محبت تے عقیدت دی حاضری لگواندہ جاواں، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ صلی اللہ
علیہ وسلم خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ لکھاں بدواں لکھاں بھلیاں تے بدواں نو راہ لایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ نبی دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن رب دا قرآن آندا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ نبی دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن عرب دے بدوانوں وا کہ حق سمجھایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طائف دی بس تیچ گئے مشن آقا تبلیغ دا لے کے طائف دی بس تیچ گئے مشن آقا تبلیغ دا لے کے پتھر مارے کافران تے حق سنایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت نال اگے بات چلاواں قتل دے مشورے کیتے نبی دے دشمناں بائے کے قتل دے مشورے کیتے نبی دے دشمناں بائے کے مکے وچ مچ گئی ہل چل کریمہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکے ہاتھ آسمانہ وال دعا کی تھی محمد نے صلی اللہ علیہ وسلم چکے ہاتھ آسمانہ وال دعا کی تھی محمد نے عطا کر دے عمر مولا اے فرمایا رسول اللہ خدا دے دین نو دنیا حضرات گرامی ایتھے محبت نال عقیدہ بیان کراں پھر گل لگے چلاواں نہ ہو مایوس محبوبہ نہ ہو مایوس محبوبہ ذکر تیرا بلند ہو سی نہ ہو مایوس محبوبہ ذکر تیرا بلند ہو سی ورفعنا قرآن در خطابہ یا رسول اللہ رب تو بعد کوئی افضل اور مستند اور مرتبے اور مقام والی کوئی افضل ترین ہستی رب دی مخلوقات وچوں تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حضرات گرامی میں رب دے قرآن دی ایتاں پڑھن لگیاں میرے وال توجہ کرے آجے رب دا قرآن آندہ ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ حضرات گرامی قرآن پاک دا دوجا مقام اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وما محمد اللہ رسول قد خلت من قبلہ الرسل قرآن پاک دا ایک اور مقام اللہ فرمان دینے وما محمد محمد الرسول اللہ والذین معاہو اشداء علی الکفار رحماء بینہم قرآن پاک دا اور مقام پڑھا عقیدہ اپنا بیان کرا ما کان محمد نبا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین حضرات گرامی رب نے اپنے نبی دے مقام نو آسمانہ تو بیان کیتا ہے نبی پاک علیہ السلام دے مقام اور مرتبے نو امتیاز نو اللہ نے آسمانہ تو نازل فرمایا ہے میں انج سمجھاواں جویں اللہ پاک نے عبادات نو نبی پاک دے قلب اطہر تے عبادات نو اور عبادات دے احکام نو نازل فرمایا نماز واسطے وضو شرط ہے نماز واسطے وضو شرط ہے
وضو دا طریقہ بھی اللہ پاک نے آسمانہ تو نازل فرمایا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خود فرمایا کہ جیڑا بندہ سو جائے او دا وضو ختم، جیڑا بندہ ٹیک لگا کے سو گیا او دا وضو ختم ہو گیا. کیونکہ امتی اگر سو جائے، انہوں نیند آ جائے، اونگ آ جائے، لاشعوری امتی چلا جاندہ ہے، غفلت اندر چلا جاندہ ہے. ایکو ذات ہے جنہوں نیند نہیں آندی، اور رب العالمین دی ذات ہے. اے صفت اللہ دیئے، لا تأخذہ سنۃ، جنہوں نیند نہ آئے، جڑا اونگ تو پا کے اور رب العالمین ہے. جڑا سو جائے، امتی سو جاندے نے، نبی ولی سو جاندے نے. حضرات گرامی سارا جہان سو جاندہ ہے، نہیں سوندا تے رب نہیں سوندا. اللہ دی توحید بھی بیان کراں، عقیدہ بھی بیان کراں. ربا تیریاں اچیاں شاناں کیویں کرن اے حمد زباناں. ربا تیریاں اچیاں شاناں کیویں کرن اے حمد زباناں. ربا تیریاں اچیاں شاناں کیویں کرن اے حمد زباناں. مولا ممنون تیری ساری خدائی ہے، اے کائنات کنی سونی تو سجائیے. اے کائنات کنی سونی تو سجائیے. تائیوں تیرے در تے میں سر نو جھکانا کیویں کرن اے حمد زباناں. رب دا قرآن اللہ تعالیٰ دی توحید فرمایا لا تاخذہ سنۃ ولا نوم، جنوں نیند نہ آوے، جنوں اونگ نہ آوے، اور رب دی ذات ہے. جڑے سو جان او نبی نے، جڑے سو جان او ولی نے، جڑے سو جان فرمایا او امتی نے. نبی سو گئے، امتی سو گئے، رب ولی سو گئے، اتقیاء سو گئے. نیند آ گئی، رب دا حکم نال آیا، وضو دا طریقہ بھی آیا، احکام بھی اللہ نے نازل فرمائے. فرمایا میرے سونیا محبوبہ دس اپنے امتیاں نو، اگر تیرا امتی سو جائے وضو کرنا پے گا، پھر نماز ادا کرنی پے گی. کیوں یا رسول اللہ؟ فرمایا امتی سو جائے غفلت اندر چلا جاندہ ہے، امتی سو جائے لاشعوری اندر چلا جاندہ ہے. رب دا حکم بھی آیا، وضو دا طریقہ بھی آیا. ان صحابی دا فرمان سنیا جے، صحابی دی زبانی سنیا جے. صحابی آندے نے نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی نفخ لم یتوضا. نبی پاک علیہ السلام سو گئے، آپ دے خراٹیاں دی آواز اساں خود سنیے، پر نبی پاک علیہ السلام جدوں اٹھے نے نماز دا وقت ہویا ہے، آپ نے وضو نہیں کیتا، نماز ادا کیتی ہے. نبی پاک دے اتے آپ نے جدوں بغیر وضو دے نماز ادا کیتی ہے، صحابہ تعجب کیتا. نبی پاک نے فرمایا تنام عینا یا میرے صحابہ، تنام عینا یا ولا ینام قلبی. او میرے صحابہ کیوں تعجب کر دے جے؟ فرمایا میں سو جانا میرا دل جاگدا رہندا ہے. اے حکم تواڈے واسطے، اے حکم امتی واسطے. امتی سو جائے او وضو نو کرنا پے گا. فرمایا اے حکم میرے واسطے نہیں، میں سو جانا پر میرا دل جاگدا رہندا ہے. قل انما انا بشر مثلکم. آپ دے مقام اور مرتبے دا انکار کرنا بھی کفر ہے، آپ دی بشریت دا انکار کرنا بھی کفر ہے. حضرات گرامی اگلی بات، اللہ تعالیٰ نے نمازاں نو بھی آسماناں تو نازل کیتا ہے. 5 نمازاں آسماناں تو نازل ہویاں، انہاں دا ثواب بھی آسماناں تو نازل ہویا. فرمایا جیڑا تیرا امتی محبوبہ سونیا، جیڑا تیرا امتی 5 نمازاں پڑھے گا 50 دا ثواب عطا کرانگا. حضرات گرامی ثواب بھی آسماناں تو آیا،
آیا، نماز دا طریقہ بھی آسمانہ تو آیا، نمازاں دے احکام بھی آسمانہ تو آئے محبوبہ سونیا، پر تیرے واسطے احکام ہور نے، تیرے امتیاں واسطے وڈے بھرا ورگا سمجھ دے۔ او اللہ دے او بندے ہو، غلط فہمی ہے تہاڈی پھیلائی ہوئی، تسی آنے ہو اے وڈے بھرا ورگا سمجھ دے نے۔ اسیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے انج بیان کرنے ہاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب، آپ دا احترام فرض ہی نہیں واجب ہے، فرض ہے نے۔ جیڑا نبی پاک دا بے ادب ہے وہ تے مسلمان ہی نہیں، او دا اسلام نال تعلق ہی نہیں، پھر کیویں منیے؟ جیڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ بھی پڑھے، آپ دا ہووے امتی تے آپ نو وڈے بھرا ورگا سمجھے۔ حضرات گرامی غلط فہمیاں دور ہو جاون۔ میں ایک ہور بات عرض کراں، نمازاں دے احکام ساڈے واسطے ہور نے، محمد کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے ہور نے۔ خود میرے محبوب دا فرمان ہے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، میں محبوب دی زبان چ سنیا، فرمایا جڑا بہ کے نماز پڑھے انہوں نماز دا آدھا ثواب ملدا ہے۔ میں نبی دی اے حدیث پاک سن لئی، ایک دن میرا دل کیتا میں اپنے کریم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دیدار کراں، آپ دی زیارت کراں۔ جدوں میں مسجد نبوی چایا آپ دی زیارت واسطے ویندا کیاں، آپ دا عمل کیے تے آپ دا فرمان کیے، آپ خود بیٹھ کے نماز ادا فرما رہے نے۔ میں تعجب کیتا، آپ نماز تو فارغ ہوئے، میں آپ دی بارگاہ چ حاضر ہویا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈا فرمان میں تہاڈی زبان چ سنیا ہے، جڑا بیٹھ کے نماز پڑھے اللہ انہوں نماز دا آدھا ثواب عطا کر دینے۔ حضرات گرامی میں عرض کیتا ہے نمازاں دا ثواب بھی اللہ نے آسمانہ تو نازل کیتا ہے، نمازاں دے احکام بھی اللہ نے آسمانہ تو نازل کیتے نے۔ نبی پاک نے فرمایا، او میرے صحابی لستو کا حدیم منکم، مقام میرا تواڈے ورگا نہیں، مرتبہ میرا تواڈے ورگا نہیں، حکم تواڈے واسطے ہو رہے تے میرے واسطے۔ فرمایا تسی بہ کے نماز پڑھو تانوں آدھا ثواب ملے گا، میں بیٹھ کے بھی نماز پڑھا اللہ ثواب مینوں پورا عطا فرما دینے۔ کل انما انا بشر مثلکم، بشریت مصطفیٰ کریم علیہ السلام دا انکار بھی کفر ہے، مقام مصطفیٰ نو تکڑی چ تولنا بھی۔ حضرات گرامی میرے ول تکے آجے نمازاں دی بات، ایتھے بھی احکام میرے مصطفیٰ کریم علیہ السلام واسطے ہور، امتی واسطے ہور نے، کیونکہ میرے کریم نبی پاک جنس دے اعتبار نال بشر نے، مقام تے مرتبے دے لحاظ نال آپ سب تو اعلیٰ تے عرفہ نے۔ عقیدہ بیان کراں، نبی ایک پاسے، رسول ایک پاسے، اتقیاء ایک پاسے، کل کائنات ایک پاسے، سو ہتھ رسا تے سرے تے گنڈ، رب تو بعد کوئی اعلیٰ عرفہ ہستی ہے تے او محمد مصطفیٰ دی ہستی ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے۔ 1,00,000 کئی ہزار انبیاء آئے، سارے انبیاء دا مقام و مرتبہ رب دی دھرتی تے اللہ تو بعد بڑا ہے، پر سارے نبی ایک پاسے محمد مصطفیٰ۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے، کوئی لفظوں میں کیسے بتا دے، ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ حضرات گرامی میرے ول تکے آجے عقیدہ بیان کراں، اپنی جماعت دا عقیدہ ونڈ پہ جائے، جڑے لوگ آندے نے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو وڈے بھرا ورگا سمجھدے نے۔ رب دا قرآن آندا ہے قل انما انا بشر مثلکم، بشریت مصطفیٰ بھی حق ہے، پر مقام مصطفیٰ کوئی لفظوں میں
کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے قرآن میں یہ پڑھا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے رب تو بعد رب دی دھرتی تے اور سب تو آلہ حرف ہستیت محمد مصطفیٰ صلی اللہ اسی تے آنے جتھے نبی پاک پیدا ہوئے کوئی شہر اس شہر ورگا نہیں جتھے نبی پاک دفن نے آپ آرام فرمانے کوئی شہر اس شہر دا مقابلہ نہیں کر سکتا حضرات گرامی سنو عقیدت بلکہ عقیدہ میرا سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے وہ امام صف انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے نبی دے شہر دی گل کراں وہ جو ایک شہر دور الخدا ہے جلوہ گاہوں کا ایک سلسلہ ہے جس کی ہر صبح و شمس و ضحیٰ ہے جس کی ہر شام بدر و دجا ہے حضرات گرامی نبی پاک علیہ السلام دے مقام دی گل کردہ پیاں میرے وال تکیا جے میرے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے نماز دا آدھا ثواب امتیاں واسطے جڑا بیٹھ کے نماز پڑھے فرمایا میں بیٹھ کے بھی نماز پڑھا اللہ میں نے پورا ثواب عطا فرمان دے نے حضرات گرامی اسی طرح روزے اللہ پاک نے آسمانہ تو فرض کیتے نے رب نے فرض کیتے نے فرمایا رمضان دے روزے فرض نے نفلی روزیاں دی اجازت ہے حضرات گرامی اسی طرح کچھ روزیاں تو اللہ پاک نے منع فرمایا خود رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وصال دے روزے میرا کوئی امتی نہ رکھے وصال دے روزیاں دا مطلب بندہ سحری کرے افطاری دے وقت افطاری نہ کرے اونجی سو جائے پھر سحری دے ویلے سحری کر کے اگلے روزے دی نیت کر لوے پر نبی پاک علیہ السلام نے امت دی خیر خائی کر دے آیا امت نو روک دیتا فرمایا اے دے اندر نکاحت کمزوری ہے کوئی وصال دے روزے نہ رکھے خود رسول پاک صلی اللہ علیہ وسلم وصال دے روزے رکھ دینے نبی پاک علیہ السلام دے صحابہ پوچھیا یا رسول اللہ سانو منع کر دے جے خود روزے رکھ دے جے وصال دے جواب ملیا ایوکم مثلی فإنی ابیتو یطعمنی ربی ویسکین فرمایا تسی میرے ورگے جے میرا رب جدو میں سو جانا مینوں کھلا بھی دیندہ ہے تے پلا بھی دیندہ ہے تساں وصال دے روزے نہیں رکھنے فرمایا میں رکھاں گا فرمایا انی ابیتو یطعمنی ربی جدو میں سو جاواں میرا رب مینوں کھلا بھی دیندہ ہے ویسقین فرمایا مینوں پلا بھی دیندہ ہے میرا مقام مرتبہ ہو رہے حضرات اچھا پھر ایک اور گل نبی پاک علیہ السلام اے تے عبادات دے احکام نے جسمانی ضروریات جسمانی معاملات یہ بھی بندے دے نال نال نے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جنس دے اعتبار نال بشر نے افضل البشر نے اور بعد از خدا افضل البشر نے جسمانی بشریت دے معاملات ہوندے نے مینوں پسینہ آ رہا ہے پسینے دے معاملات اسی جناب بندے نو پسینہ آئے مینوں پسینہ آئے تانوں پسینہ آئے یہ جسمانی معاملات نے بشریت دے معاملات نے یہ تقاضے اندر شامل ہے یہ فطرتی معاملات نے نبی پاک علیہ السلام نو بھی پسینہ آندا سی کہ نہیں سانوں بھی پسینہ آندا ہے محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو بھی پسینہ آندا سی مینوں ایمان نال دسو سارے مواحد بیٹھے جے محبت رسول صلی اللہ علیہ وسلم نو سینیاں سجا کے بیٹھے جے ایمان نال دسو لوگ جھنگ روڑ دے کہندے نے کچھ ساڑے پرا
گوانڈی اے نبی پاک دا مقام اور شان نہیں بیان کر دے، مینوں ایمان نال دسو ساڈا پسینہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پسینہ برابر ہے؟ ایمان نال دسو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پسینے دی گل کر دے جے، سانوں پسینہ آئے، مینوں پسینہ آئے، میں خوشبو، عطر، مہنگے مہنگے پرفیوم اور باڈی سپرے دا انتخاب کراں، استعمال کراں، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے جو پسینہ آئے حضرات گرامی نبی پاک دا پسینہ کیسا ہے؟ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن دوپہر دے وقت نبی پاک میرے گھر آئے نے، آپ نے کلولہ فرمایا، میں ویندی کیاں آپ دی پیشانی مبارک تے پسینہ آ رہے آئے، میں جلدی دے نال ڈبی ڈھونڈیے کپڑا لے آئے، کپڑے دے نال آپ دی پیشانی مبارک تو پسینہ صاف کر کے ڈبی دے اندر نچوڑ کے محفوظ کر رہی ہیں۔ نبی پاک دی آنکھ کھلی، فرمایا ام سلیم کی پئی کرنی ہے؟ یا رسول اللہ خوشبواں والا پسینہ تہاڈا اپنی ڈبی اندر محفوظ کر دی پئیاں۔ فرمایا ایدا کی کریں گی؟ فرجارز کیتا یا رسول اللہ ڈبی اندر تہاڈا پسینہ تا محفوظ کر دی پئیاں جدوں مینوں خوشبو دی لوڑ پوے گی بطور سپرے، باڈی سپرے، بطور خوشبو اینوں اپنے جسم تے مل لواں گی۔ مینوں پسینہ آئے جراثیم پھیلن، مینوں پسینہ آئے بو پھیل جائے، مینوں پسینہ آئے میں باڈی سپرے استعمال کراں، مینوں پسینہ آئے میں عطر لگاواں، مہنگیاں مہنگیاں جناب خوشبوواں لگاواں، مصطفیٰ کریم دے پسینے دی کیا بات ہے؟ فرمایا مصطفیٰ کریم دا پسینہ ساریاں خوشبوواں نالوں اعلیٰ خوشبو ہے۔ نبی پاک ہجے بھی کوئی آکھے نبی پاک دا مقام نہیں بیان کر دے، حضرات گرامی رب دا قرآن آندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ مینوں بھی غصہ آندا ہے، تانوں بھی غصہ آندا ہے، تساں بھی بول دے جے، میں بھی بولنا، حضرات گرامی میں بولنا خطا بن جائے، میں بولنا غلطی ہو جائے میرے کولوں، تساں بولو تھڑک جاؤ غلطی بن جائے، خطا نکلے تہاڈی زبان وچوں، پر مصطفیٰ بولن رب دی رحمت بن جائے، رب دی وحی بن جائے۔ فرق ویکھو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا مقام ویکھو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مقام کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جو مقام اور مرتبہ منصب عطا فرمایا او دا انکار کفر ہے۔ جڑا بندہ نبی پاک دے مقام نو نہیں مندا او نبی پاک دا امتی نہیں ہو سکدا۔ جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مقام دا انکار کرے آپ دا امتی کدے بھی نہیں ہو سکدا۔ آپ دی رفت دا انکار کرن والا، آپ دی بشریت دا انکار کرن والا اور رب دے قرآن دا انکار کردا ہے۔ رب دا قرآن آندا ہے، فرمایا رب اللہ پاک نے قرآن پاک اندر اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ کوثر کنوں عطا فرمائی اللہ نے؟ کوئی امتی کہہ سکتے میں کوثر دا مالک ہاں؟ کلمہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پڑھے، امتی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہوئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کوثر دا مالک بھی مننے اور آکھے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نعوذ باللہ بڑے بھائی جتنا مقام دینا دنیا کائنات دا سب تو بڑا جھوٹ ہے۔ کوئی بندہ ایسا ہے ہی نہیں جیڑا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا امتی ہوئے اور آپ دے مقام مرتبے نو جناب کٹا دے وے۔ حضرات گرامی رب دا قرآن اعلان فرما رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اتھے رک گئے ایک اور حدیث پاک پڑھا، محبت نال عقیدہ بھی بیان کرا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لعاب دہن وچ تے ساڈے تھوک وچ کنا فرق ہے؟ میرے تھوک وچ تواڈے تھوک وچ نبی پاک دا تھوک برابر ہو سکتا ہے؟ معاذ اللہ۔ میرے تھوک اندر جراثیم نے، بیماریاں نے، تواڈا تھوک بیماری اور جراثیم تو متاثر ہو سکتا ہے، پر مصطفیٰ دے کریم لعاب آپ دے
شفا یاب آپ دی شفا والا لعاب ساڈا عقیدہ ہے۔ نبی پاک دے لعاب اندر اللہ پاک نے غذا بھی رکھی ہے، شفا بھی رکھی ہے، برکت بھی رکھی ہے۔ آپ دا لعاب مبارک حضرت صدیق اکبر دی ایڑی تے لگے زہر مکا دے رب العالمین۔ نبی پاک علیہ السلام دا لعاب مبارک ٹوٹیاں ہٹیاں تے لگے، رب ٹوٹیاں ہٹیاں نو جوڑ دے وے۔ آپ دا لعاب مبارک نبی پاک علیہ السلام دا قیمتی لعاب مبارک حضرت علی المرتضیٰ دی خراب اکھ تے لگے، خراب اکھ نو رب صحیح کر دے وے۔ جابر دی ہانڈی چ جاوے، اللہ برکتاں عطا کر کے 1400 صحابہ نو تیناں دا کھانا اللہ کھلا دے وے۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ خود فرماندے نے میں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو ویکھیا، آپ ایک جنگ دے موقع تے، غزوے دے موقع تے آپ نے بھوک دی وجہ تو پیٹ تے 2 پتھر بننے، محسوس ہویا آپ نو بھوک لگی ہے۔ میں اپنے گھر گیا، اپنی اہلیہ نال مشورہ کیتا، ایک پٹھورا ذبح کیتا، چند بندیاں دیاں روٹیاں پکائیاں، آٹا گنیا تے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ حاضر ہویا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ جاؤ، 3-4 بندیاں نو لے کے میرے گھر چ میں دسترخوان لگان لگیاں، کھانا بنان لگیاں، آ جاؤ۔ نبی پاک علیہ السلام نے اعلان فرما دیتا، فرمایا سارے صحابہ 1400 صحابہ نے نبی پاک دے غلام نے، نبی پاک نے اپنے مریداں نو اعلان کیتا، فرمایا سارے مرید آ جاؤ، سارے میرے غلام آ جاؤ۔ جابر نے ساڑی دعوت کی دیئے، جدو نبی پاک دا اعلان سنیا حضرت جابر پچھے مڑے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے 3-4 بندیاں دا کھانا بنایا ہے تے تسی 1400 اپنے غلام نے آل لے کے۔ فرمایا میں جانا تے کھانا جانے، تو پریشان نہ ہو۔ حضرت جابر گھر گئے، نہیں اللہ لیے نبی پاک 1400 صحابہ نو نال لے کے آ رہے نے، نالے بھی فرمایا ہے میں جانا تے کھانا جانے۔ فرمایا تینوں پھر کادی ٹینشن ہے، نبی پاک خود تقسیم فرمان گے۔ آپ آئے نے اپنا لعاب دہن آٹے اندر شامل کیتا، ہانڈی اندر ڈالیا۔ حضرات گرامی نبی پاک علیہ السلام خود تقسیم فرما رہے نے، کھانا تقسیم 3-4 بندیاں دا کھانا خود تقسیم فرما رہے نے۔ دسترخوان تے 1400 صحابہ کھا رہے نے، تناول کر رہے نے کھانا۔ 1400 صحابہ کھانا رج رج کے کھا گئے، کھانا جے بھی بچیا پہ آئے۔ جابر رضی اللہ تعالیٰ حیران ہو گئے، فرماندے نے نبی پاک علیہ السلام دے 3-4 غلاماں دا میں کھانا بنایا سی، 1400 صحابہ کھانا کھا گئے، پھر بھی کھانا بچے آ رہا۔ تیناں دا کھانا سونے جابر پکایا سی، تیناں دا کھانا سونے جابر پکایا سی۔ لب ایک ہانڈی وچ مدنی نے پایا سی، لب جدو ہانڈی وچ مدنی نے پایا سی، کھانا 1400 صحابیاں نے کھا لیا، کھانا 1400 صحابیاں نے کھا لیا۔ سونا پیرے اساں مدنی بنا لیا، سونا پیرے اساں مدنی بنا لیا، سونا پیرے اساں تو کی شانے تو کی جانے آقا دی کڈی اونچی شانے، تو کی جانے آقا دی کڈی اونچی شانے۔ صفتاں کردہ رب رحمان، صفتاں کردہ رب رحمان، رب نے فلکاں دے اوپر بلا لیا۔ اے نبی پاک دا مقام ہے، آپ دا مرتبہ ہے۔ اجے بھی کوئی آکھے اے آپ دے مقام اور مرتبے نو کٹاندے نے تے پھر میں سمجھنا اس تو بڑی حماقت کوئی نہیں ہو سکتی۔ حضرات گرامی سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گئیاں،
اسی تے دوجا من دے نہیں، اسی آنا مقام تے مرتبے سرداریاں رفتاں امتیازات سارے مک گئے، ختم ہو گئے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تے آکے ما کانا محمد ابا احد من رجالکم، سارے نبیاں نو مقام ملے نے، مرتبے ملے نے، معجزات ملے نے، ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں رتبہ کسی پانا ہی نہیں، نبی ان کوئی آنا ہی نہیں، نبوت دیاں کل باریاں محمد اتے ختم ہو گئیاں۔ بشریت مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا انکار بھی قرآن دا انکار ہے، مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا انکار بھی قرآن پاک دا انکار ہے۔ ہووے نبی پاک دا امتی اور آپ دے مقام اور مرتبے نہ مننے، نبی پاک دے مقام مرتبے نو اوہی ماندا ہے جڑا نبی پاک دے آکھے لگدا ہے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، ساری کائنات نالوں ود کے محبت دے حقدار نے تو محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے، جنہ نال محبت کری دیئے انہ دے آنکھیں بھی لگی دائے۔ اللہ تعالیٰ نبی پاک دی سچی محبت اور اتباع کرنے والا بنائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔